اچھا وہ بندہ ہون بولے جنہوں ابو نال بھی پیار ہے، کیونکہ امی نال تے سارے پیار بڑا کر دینے، ابو نال کوئی کوئی کر دے ہے نا، ابو بیچارہ مسکین ہوندہ ہے۔ چپ کر کے بیٹھا، نہیں تو تقریر کر لا میں اتھے آ جانا میرے پتر۔ گڈی لے کے نا تسی گڈی دے پیچھے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے۔ سچی دسو جے امی دعا کر دی رہی تھی ابو بد دعا کر دا رہے، ابو دعا نہیں سی کیتی کہ یا اللہ میرے پتر نو گڈی دے، کیتی سی تے پھر ابو دا نا کیوں نہیں لکھ دے؟ ابو دا کیوں نہیں لکھ دے؟ او سعودی عرب دی گرمی تے 15ویں منزل تے جا کے بابا دیاڑی لگا ہوئے تاکہ پاکستان سے جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندہ نا اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تو میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ باپ جڑا تیرے واسطے ساری زندگی پردیس جو گزار کے آ جائے، پتر ادھی رات میرے گھر ہوندے نے تے ابو پوچھنا کہ تو آیا تے پتر گوری پا کے انج باپ لج کل ویکھ دے نے کہ ابو بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کہ پتر کتوں آیا۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ ماما نال پیار کر دینے کہ ماما لاڈ بڑے لڑان دیا نے تے ابو دا بے ادبی کر دینے تے ماما اسی گلتے بڑی راضی ہوں دیا نے چلو میرا تے ادب کردہ ہے نا، پیو نو پاویں کچھ نہیں سمجھتا، چلو میرا تے کردہ ہے، میں انہوں کدھر ابو والا نہ کرا کدھر میرا بھی نہ چھڑ دے ہے نا، ماما اسی گلتے بڑی راضی ہو جان دیا نا۔ مگر یاد رکھو باپ دا ادب سکھانا ماں دی ڈیوٹی ہے۔ ماں دے قدمہ تھلے جنت ہے، بولو ہے نا جی، جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے نا لاہور بیریا ٹاؤن چو او بڑا امیر ہوندہ ہے تے جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہوئے وہ مائی کی نہیں کمیر ہوئے گی، اینی امیر مائی کے جدے قدمہ تھلے پوری جنت ہے۔ پر یاد رکھو کدے غور کر کے بیکھا جے میری ملت دے نوجوانوں مائی دے قدمہ تھلے جنت ہے پر امی ساڑی ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے، کپڑے ساڑے ابو دے دھون دیئے، جتی ساڑے ابو دی پالش کر دیئے، خدمہ ساڑے ابو دی کر دیئے۔ میں نے سچی دسو جی دے قدمہ تھلے میری تو توڑی جنت جدیاں او خدمتہ کر دیئے بابے دی کنی گشان ہوئے گی، او جدیاں ماں بھی نوکریاں کرے او بابے دی کنی گشان ہے۔ ماں دی بڑی عظمت ہے، ماں دا بڑا مقام ہے، ماں دی بڑی شان ہے، کوئی شک ہی نہیں ہے دے بیٹی۔ مگر جدو کملی والے باپ دی شان بیان کی تھی نا تو میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ جنت دے 8 دروازے نے تے جنت دا کسے مین گیٹ بیکھنا بڑا دروازہ مین گیٹ جی سونیا حضور نے فرمایا جنہیں جنت دا مین گیٹ تے درمیانی دروازہ بیکھنا ہوئے باپ دا چہرہ بیکھے۔ بھئی دروازہ بند ہو جائے تو جنت چکے میں جانا ہے، ماں دے قدمہ والی جنت چ جانا ہے تے ابو والے بوئے دا خیال رکھیا جائے، ابو والے بوئے دا خیال رکھو۔ ماں جنت باپ دروازہ سیالکوٹ ایئرپورٹ تے کھلو جائے حاجیاں دیا درخواستاں جا رہی ہیں نا اللہ ساڑھے سارے اندر نصیبہ چاہ حاج بھی بیت اللہ کرے تو جدو حاجی آمن کے پوچھو حاجی صاحب کوئی سیٹیفکیٹ دیتا ہے کو سعودی عرب والے گارنٹی کارڈ دیتا ہے کو سند دیتی حاج صاحب تسی حج کر کے آئے تو انہوں کو سند دیتی ہو نا کہ جاؤ حاجی صاحب تہاڈا سیٹیفکیٹ ہے تہاڈا حج قبول ہو گیا، یہ کہنے کہ کوئی گارنٹی نہیں، کوئی سند نہیں، کوئی سیٹیفکیٹ نہیں دیتا، یہ اللہ نو پتہ ہے حج قبول ہے کہ نہیں، پتہ چلے کعبے گیا حج کر کے آ جاویں پتہ نہیں قبول ہے کہ نہیں، پر میرے نبی نے فرمایا گارنٹی لے لو، فرمایا جڑا سویرے اٹھ کے باپ دا چہرہ ویکھ کے خوش ہو جائے اللہ دے نام اعمال چ ایک قبول حج تے 2 عمریں دا ثواب لکھ دیندا ہے۔ او بولے جنوں اپنے ابو نال پیار ہے سبحان اللہ، اور اونچا بولو سبحان اللہ۔ کسی ایسے عرض کی تھی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے نبی نے فرمایا 2 حجاں دا ثواب، ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب، بارو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کو گھاٹا ہے، فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ او میری ملت دے نوجوانوں تہاڈا کعبہ قبلہ تہاڈا حج تہاڈے ویڑے اندر نہیں کہ آج انہوں نے پوچھو نا جنہوں نے ابو عنایت صاحب چلے گئے انہوں نے پوچھو باپ دی شان کی عید والے دن سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں منادا ہوں تو جنہ دے ماں پہ ٹر گئے نا
عید والے دن نویں کپڑے پا کے قبرستان جا کے ماپیاں دیا قبراں تے بیٹھ کے روندے ہوندے انہوں نے عید دیا خوشیاں بھی خوشیاں نہیں لگ دیا جنہاں دے ماپے ٹر جاندے عید والے دن بھی ماپیاں دی قبر تے بیٹھ کے روندے ہوندے انسان پھر ساری زندگی سرانے جو سر دے کے روندہ ہے کوئی میں نو اونج پیار کرے جو میری امی کر دی سی کوئی اونج بلاوے جو ابو بلان دے سن پھر حسرتا رہ جاتیاں حسرتا رہ جاتیاں عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلے ماں مرتے ماں پہ مک دے ویر مرن بیڑا بیلا باپ مرے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلاؤ باپ مرے اے محمد بخشاؤ مک جاندہ یہ میلاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے دے پتھر ماریا نبی کریم در خون نکلیا کملی والے روندے کعبے دے اندر آ گئے نوجوان سارا دن کعبے والے کے کملی والے روندے رہے شام دا بیلا چاچا میر عمدہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی بھئی امیر حمزہ فرمان دے رونی کیوں ہے کہن لگی کعبے کو گزری سو محمد کلیاں بیٹھ کے نکرے پہ روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آؤ چاچے در خون کھولے آؤ چاکی ابو جاؤ تو سرش کمان ماری خدا سر پھاؤڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے دے بازو پھڑ کے سینے نہ لے آؤ کہن لگے بتیجیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں نبی لکھتا میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میری بھی ماں زندہ دی انج کلیاں نکراں چ بیٹھے نہ روندا آج کدے میرا بھی باپ زندہ ہوندا لوگ یتیم سمجھ کے نہ مار دے پر آج میری امی بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ یہ میلاؤ دیا سا فرما دینے پاغاں دے وچے ہریل توتا پھر دا ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جان مولی پھر رب انہاں دا والی اے جنہ باغاں دے مر جان مولی پھر رب انہاں دا والی نبی پاک دی بارگاہ چنا ایک نوجوان آیا تے کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ ایک مقدمہ تے کیس لے کے آیا حضور نے فرمایا جی میرے آقا نے فرمایا کیس کی دے خلاف مقدمہ کی دے خلاف شکایت کی دی انہیں آکھا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا حضور نے ادھے والے حیرت نال ویکھیا کہ میری بارگاہ وچ ابو دی شکایت کرنا آیا میں تے انہوں نے باپ دی عظمت دسن آیا سا تے منوں ہی باپ دی شکایت کرنا آگے پھر بھی حضور نے فرمایا بیٹا مقدمہ کی یہ کیس کی شکایت کی انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا تو میں کمائی کرنا تجارت کرنا میں جدو کوئی تنخواہ لے کے آواں یا پیسے کماواں تو میرے ابو میرے کو بھی پیسے رکھ لیندے نے تو میرے ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگے میری اولاد ہے میرے اپنے اخراجات نے تو میرے ابو نو سمجھاؤ میرے کو پیسے نہ منگے میں نہیں دینے توجہ ہے میرے والے آج بھی کئی نوجوان ہیں نا تو ہاڑے وچ بیٹھے ہوں گے کئی ایسے جنہ دے ماں باپ تے گھر وچ بھکھے روندے نے تے آپ بار چوکاں وچ جا کے تے یاراں دوسرا رات نو تکے کباب کھاندے ہوندے گھر وچ سبزی بھی نہیں پکی تے ماں بھکھی سو گئی ہے باپ بھکھا سو گیا تے آپ تکے کباب تے برگر کھا رہے ہیں نا گھر ایسے
मावा उन्हां दियां तवीज़ लिखवान आउंदियां, आसी साहब तवीज़ लिख दियो, मेरा पुत्र मैनूं बुलांदा नहीं ते मेरे आखे नहीं लगदा। ते पुत्र अद्धी रात वेले घर आंदा, कबाब खा के बर्गर खा के, ते मां दे घर विच पकाया भी कुछ नहीं। नबी करीम की बारगाह चो मुकदमा आ गया तो उन्हें आख्या या रसूल अल्लाह मेरे अब्बू नूं समझाओ, मेरे को पैसे ना मंगे करे। हजूर ने फरमाया इस नौजवान के अब्बू नूं कौन जानदा? एक साहबी उठ के खलो गए, उन्हें अर्ज की या रसूल अल्लाह मैं जानना मदीने दे दूर इन्हां दा गांव है। फरमाया दे बाप नूं बुलाओ। मेरी मिलत नौजवान रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा पैगाम लैके कुछ सहाबी गए ते जाके दरवाजा खड़काया तो बाबा वडेरा जे ना लाठी टेकदा बाहर आया, पूछा किधर आयो? आख्या तेनों नबी पाक मदीने पे बुलांदे हैं। अच्छा इन्हें पढ़े लिखे बैठे, मैनू सच्ची दसो इत्थे उमरे दा टिकट होवे, अल्लाह करे अगले साल आइए तो होवे, ते जिद्दां उमरे दा टिकट निकल आवे, हज दी दरखास्त मंजूर हो जाए, कदे उस बंदे दे रोने वेखे जी? आज मेरे जुमे विच 3 उमरे दे टिकट राणा बेदार साहब देख के गए, मेरे घर आए थे आके जिन्हें जिन्हें नात पढ़ी उन्हें सारे उमरे दे दे गए, वो सारे फिर रोंदे सन जिन्हें उमरे दे टिकट मिल गया, आज वो सारे रो रहे। मैं रोजाना ये मंजर पाकिस्तान के हर खिते च वेखना, किधरे 20 उमरे दे टिकट महफल च होंदे ने, किधरे 50 होंदे ने, किधरे 100 होंदे ने। वो जिदा उमरे दा टिकट निकलदा ना तो वो रोंदा है, वो कहंदा मैनूं हजूर ने बुलाया, मैनूं हजूर ने बुला लिया, ओ वेखो मेरी मंजूरी हो गई, मैनूं हजूर ने बुला लिया। मैनूं सच्ची दस उमरे दा टिकट निकले तो कहंदा हजूर बुलाया है, ते जिदा दरवाजा खड़का के कोई आखे चल तैनूं मदीने कमली वाले पे बुलांदे ने, ओदे कैसे वक्त होंगे जिन्होंने कमली वाले इंज बुलान के जाओ उन्होंने बुला के लिया आको मुहम्मद पे बुलाते ने सल्लल्लाहु अलैहि वसल्लम। बाबे ने जाके किसी आख्या तेनों कमली वाले मदीने पे बुलाते ने, बाबा ते रोई जावे नाले लाठी टेकदा, नाले कमर झुकी ते नाले रोंदा ते कंबदा बाबा मदीने वाल टुरे आवे ते गलियां च लोगों ने आखे लोगो ओ वेखो मैनू कमली वाले बुलाया जे, ओ जिन्हों रब अरशां ते बुला के मिलदा उस सोने मैनू आप बुलाया जे। बाबा टुरिया मस्जिद नबी दे बाहर दरवाजे च खलो के ना बुलंद आवाज ना कहने लगा अस्सलामु अलैका या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। कौन है दिवाली ने बाबे नू करीब बुलाया ते बाबे ने आख्या सोनिया भले भाग मेरे सोनिया तुसा मैनू बुलाया, या रसूल अल्लाह तुसा मैनू बुलाया, खुदा दे अरशां दे परौने मना रामा तू कुर्बान जिथों तुसा मैनू बुलाया। कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उस नौजवान वाले इशारा करके फरमाया बाबा ए नौजवान कौन है? बाबे की निगाह जो पुत्र के चेहरे ते पई ते बाबा नबी पाक के बारगाह च कहने लगा सोनिया ए मेरी जान है, बच्चा मेरी जान है, मेरा पुत्र है सोनिया मेरी जान है। बाप सी ना औलादा ना फरमान भी हो मापिया फिर भी सोहनी लगती। बाबा कहने लगा सोनिया नौजवान मेरी जान है, मेरा पुत्र है। नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया बाबा फिर आ जड़ी तेरी जान है ना, अज इस जान तेरी ने तेरी शिकायत मुहम्मद की बारगाह च मुकदमा पेश कर दिता। बाबे ने एक बारी हुजूर वल एक बारी पुत्र वर वेख्या ते बाबा ज़ारो के तार रो के अजे एक गल बात नबी पाक दी ते बाबे दी हो रही ते अचानक जिबरील अमीन आ गए। बेटा थोड़ा गिर जा, तेरी वजह तो तारा हिल रही है मेरा। नबी करीम अलैहिस्सलाम दी बारगाह जिबरील आ गए थे, आके अर्ज की या रसूल अल्लाह जे मुकदमा दा फैसला नहीं करना, ये बाबा जदों घरों टुरिया ना तुहाडा पैगाम मिले ते घर तो लैके मदीने तक आउंदे उन्हें अपने पुत्र दे दुखड़े को अरबी दे शेर पढ़े ने, अपने आप नाल अरबी दे शेर पढ़दा है। इस बाबे नूं कहो कि पहले वो शेर सुना, वो शेर सुना। नबी करीम अलैहिस्सलाम ने बाबे नूं फरमाया बाबा सुनिया तो कोई अपने पिंडों टुरदे कोई अरबी दे शेर अपने पुत्र दे गम विच को मरसिया लिखे है। बाबा रो के कहने लगा तू वाकई सच्चा नबी है सोनिया। फरमा क्यों? कहने लगा सोनिया वो शेर ते जो मेरे कन्ना ने भी नहीं सुने, वो तो मेरे दिल विच ही ने। सुभान अल्लाह। ते दिलां दियां जानन वाले तो उन्हां दी भी खबर हो गई है। फरमाया बाबा नबी हुंदा ही होवे जेड़ा दिलां दियां भी जाने ते बैठा फरिश्ते होवे ते गल्लां अरशां तो पार दियां सुना दे। फरमाया बाबा शेर से सुना। फरमाया बाबा तेरा पुत्र कहता कि अबू तनख्वाह मेरी रख लेंदे ने ते पैसे मंगदे ने ते मेरे को पैसे ना मंगदे। बाबा अभी दे शेर पढ़दा नाले रो रो के अरबी दे शेरां च अपने दुखड़े फोल गए। कहन लगा कमली वाले आ जदों मैं जवान होया मेरी शादी होगी, मैं अल्लाह दी बारगाह च अर्ज कीती या अल्लाह मैनूं एक पुत्र दे दे, मैनूं एक वारिस अता कर दे। मैं अल्लाह दी बारगाह च काबे जाके दुआवां मंगदा रहा, अर्ज़ा करदा रहा या अल्लाह मैनूं एक बेटा दे दे, मेरे बड़े पे दा सहारा दे दे। मियां साहब फरमाते ने सिख पुत्रां दी डाटी होंदी आखन लोग सियाने
کر کر عذر بہانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے نوجوانوں نبی بھی رب کو پتر مانگ دے رہے سارا دن لوگ میرے کو تویز لینا دے کہتے ہیں آسی صاحب تویز دے اللہ میں نے پتر عطا کر دے وے پتران دیا سکھ سارے نو دیا سارے نو نبی کریم علیہ السلام دے و دیوانے ہو ایتھے تے نبی بھی رب حبلی رب حبلی من صالحین کہہ گے اللہ کو پتر مانگ دے رہے ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین کہہ گے نبیاں بھی رب کو پتر مانگے نے رب حبلی من لدنک ذریۃ طیبہ کہہ کے اللہ دے نبیاں نے رب کو پتر منگے نے سکھ پتران دی تاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر کر عذر بہانے بابے نے رو کے عرض کی تھی کملی والے آؤ بابے دے پردے پھڑ پھڑ کے دے ماں کے دعا کرتا رہے اللہ نے میں پتر دے دیتا عرض کی تھی سونے جدو یہ ماں دی گودی دے اندر آیا انہوں پہلی بار جدو میں اپنی گودی چلے آؤ سونے اے اسے دے آرے میری جان بن گیا کملی والے جدو میں دے مسکرانا بیخدا سا مسکرانا سا سونے اے روندہ سی میں روندہ سا اے حسدہ سی میں حسدہ سا کملی والے اپنے لبا دے وچ لکمے نکال کے میں دے منہ ڈال دارے آؤ کملی والے آؤ ساری ساری رات میں دے سرانے بیٹھ کے گزار دارے آؤ کملی والے مکے پہ مدینے دیا پہاڑیاں گوانے سارا تھارا دن نو کدیاں دے چکے میں پہاڑا دیے سیران کران دارے آؤ عرض کی تھی کملی والے ہولے انہیں جوانوں نے لگ پہ آؤ سنے ایدی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی ایدے بال کھالے ہو کے میرے چٹے آ گئے ایدے تے جوانی دی بہاورے آ گئی میرے تے بڑے پہ دی خضائیں آ گئی عرض کی تھی کملی والے آئے جوانے ہو گیا میرے بڑے پہ دا سارا بن گیا عرض کی تھی کملی والے ان جوان بے کہ میں بڑیری عمرے جوانے ہو جاتا رہا کملی والے آ جدو پتر جوانے ہون ماپیاں دیا صدرہ جوانے ہو جاندیاں نے پتر جوانوں نے ماپیاں دیا امیدہ جوان ہو جاندیاں نے باپ سمجھے نے میرے بڑے پہ دا سہارا ہے آ گیا ہے پتر جوانے ہون ماپے وڈے رہے ہو کبھی جوانے ہو جاندے نے عرض کی تھی کملی والے آؤ پر آج میرا پتر ایڈا جوان ہو گیا ہو آج دی شادی ہوگی میری شکایتوں میرے نبی ہویا کے کردہ عرض کی تھی کملی والے آؤ دسو میرے پتر نے میری کی شکایت کی تھی ہے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرا بابا میرے کلو تنخواہ لے لیندہ ہے میرا بابا میرے کلو پیسے مانگ دے بابے نو منع کرو پیسے نہ مانگے بابے دیا چیخ نکل گئیاں عرض کی تھی کملی والے آؤ اے میریاں کمائیاں تے پلن والا آج دیا کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کی تھی سونیا میں وڈیرا ہو گیا کمان جو کا نہیں رہا سونیا میں سنے آئے میرے نبی نے فرمایا جدو بھیاں تے بہنا بوے تے آ جان انہاں نو خالی نہ بھیجیا کرو سونیا اے دیا پھپیاں ہوندیاں نے میریاں بیٹیاں بھی ہوندیاں نے اے دیا تے میریاں بہناں ہوندیاں نے بوے تے آیا بہنا تے بیٹیاں نو خالی نہیں بھیجیا جاتا سونیا میں کمان جو کا نہیں رہا ہوں یہ دیکھو تھوڑے جے پیسے لے کے ادیاں بہنوں نو دے دینا اپنیاں بہنیں دیاں پھپھیاں نو دے دینا پر سونیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردا بابے رو کے عرض کی تھی کملی والے اس پتر نے اج میرا کلیجہ پھاڑ دیتا ہی سونیا میرے نبی نو میرا ہی پتر میریاں شکایتاں کری جا رہا پتہ نہیں بابے کیڑے دکھ دے نال اپنا دکھڑا سنایا صحابہ چیخاں مار کے رو رہے میرے نبی دیاں رو رو کے داڑھی مبارک تارے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے جدو بابے نے دکھڑا سنا لیا میرے نبی اٹھ کے اس نوجوان کے قریب گئے فرمایا مقدمے دا فیصلہ سن لیں سرکار دو عالم نے دے سینے تے مکہ ماریا مکہ مار کے میرے نبی نے فرمایا مکہ مار کے میرے نبی نے فرمایا پتھر مارن والے نو دعا دین والے نبی نو پتہ نہیں کنہ کو غصہ تے جلال آیا مکہ دے سینے تے مار کے فرمایا
فرمایا سن مقدمے دا فیصلہ ایوے انت و مالک لیبیکا فرمایا جی میں تو اپنے باپ دے تیرا مال بھی تیرے باپ دا فرمایا آئی محمد دی عدالت دا فیصلہ انت و مالک لیبیکا فرمایا جی میں تو اپنے باپ دے تیرا مال تے تیری دولت تیری تنخواہ بھی تیرے باپ دیئے تیری دولت تیرے باپ دیئے باپ جی میں چاہوے تیرے پیسے کے اختیار رکھ دے باپ جی میں چاہوے تیرے مالو خرچ کر سکتا ہے تو روک نہیں سکتا بلکہ فقہات فرما دے باپ اپنے پتر نو قتل بھی کر دے نا تے باپ کو کوئی قصاص نہیں لیا جاوے گا کیونکہ باپ اپنے پتر دا مالک ہے سبحان اللہ ایک باپ تے پتر کٹھے نبی پاک دی بارگاہ چاہے تے نبی پاک نے پتر والوے کے فرمایا اے تیرا بابا کی لگ دے انہیں کہ میرا ابو ہے سنو نبی پاک نے تربیت کیوں کی تھی حضور نے فرمایا بیٹا کدی زندگی چا اپنے باپ دے اگے اگے نہ ٹونی کدرے تیرا پچھا ہی تیرے باپ رو نہ ہو جاوے حضور نے فرمایا باپ کھڑا ہوئے تے ابو دے سامنے بیٹھی نہ ابو کھڑے ہوئے تے ابو دے سامنے بیٹھی نہ کھڑا ہو جائیں ہاتھ بند کے میرے نبی نے فرمایا باپ دا نام لے کے نہ کدے پکاری میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے باپ یہ ماں تے بولنا سکھان دیئے نا ماں اللہ کہنا سکھان دیئے ابو کہنا سکھان دیئے ماما پاپا کہنا سکھان دیئے پر باپ تینو پتہ کی سکھان دے تیرا باپ تینو زمانے دے نال سامنے کھلو کے نا زمانے دا مقابلہ کرنا سکھاندہ ہے تیری ماں تیری انگلی پکڑ کے ٹرنا سکھاندی ہے پر باپ تینو زمانے دے وچ دوڑنا سکھاندہ ہے سبحان اللہ ماں چھت پر باپ پوری عمارت ہے وہ جڑی عمارت وچ تسی وس رہے ہو نا گھراں وچ اس پوری عمارت دا اصل مالک باپ ہے یہ عمارت اس باپ نے بنائی سی جدے تسی وس باپ دی ذات ایک عمارت ہے نہیں تے باپ ٹر جاون نا تے عنایت صاحب دے پترا کولو پوچھ لو باپ ٹر جاوے نا تے انج لگدا جویں آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں انسان بے سہارا تے بے سایہ ہو جاندا جدوں باپ ٹر جاوے اپنے ابو نال پیار کریا کرو صبح اٹھ کے نا تے امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو جس دن ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے جاویں گا نا گھروں نکلیں گا جا زمانے چ شام تک تیری کانڈ کوئی نہ لا سکے جب تک تو چاہنا تیری کانڈ نہ کوئی لاوے تو سویرے اٹھ کے اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چمیا کرو ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ بھی سوال ہوئے آسی صاحب میں کراں تے صحیح پر ابو بڑے ڈھاڈے نے ابو بڑے سخت نے امی بڑی جھڑکا مار دی کئی جڑے کالج یا یونیورسٹیز پڑھن والے نوجوان نے وہ کہندے نے کہ آسی صاحب ابو میرا پینڈو جی ہے تے پھر وہ یار دوست پڑھے لکھے ہوندے نے نا تے پھر انہاں دے سامنے کیویں دساں کہ میرے ابو نے تے پھر شرمندگی جی ہوندی کہ ابو تے پینڈو تے سادے نے تے کیویں دساں ابو پھر جھڑکاں بھی یاراں دے سامنے مار دیندے نے تے میری کوئی بےزتی جی ہو جاندی ہے تانوں کلیے دی گل دساں جدوں امی تے ابو غصے چ ہون نا تے جھڑک مار دیون ڈانٹ دیون اس ویلے غصے دی حالت چ امی تے ابو دی سختی نو برداشت کر جانا تے مسکرا کے جواب دینا انو و بالوالدین احسانا کہندے جے انو کہندے جے و بالوالدین احسانا تے جی امی نے جھڑک ماری تے تو بھی جھڑک مار دیتی ابو نے ڈانٹ دیتا تو بھی اگو ابو وال اکھیاں کٹ کے ویکھ لے تے پھر امی تے ابو تے احسان کیڑے ویلے کیتا پھر انہاں دا ادب کیڑے ویلے کیتا جدو اے اس غصے چ ہومن نا اس ویلے انہاں دے سامنے نگاہ جھکا کے ہنس کے جواب دینا تے برداشت کر جانا انہوں ماپیاں دا ادب کہندے جے انہاں دی سختی برداشت کرنا مسکرا کے تے کھلے دل دینا کو باپ سی نا تے شیخ سعدی فرماندے نے کہ نوجوان دی شادی ہوگی تے بچہ بھی ہو گیا تے بی بی نے گھر آکھیا کہ آ جڑا تیرا ابو ہر ویلے کھانسدا رہندا نا کھنگدا رہندا اے تے کھنگ نال میرا بچہ کدھر بیمار نہ ہو جائے تے ابو تیرا جڑے نا انہوں ڈیرے تے چھوڑیا او پتر نے چار پائی اٹھائی تے ابا جی دی چار پائی ڈیرے تے چھڑ آیا تے آکھیا ابا جی تسی ایتھے رہیا کرو تے میں روٹی تانوں دے جایا کراں گا صبح شام روٹی دے کے آوندا رہیا تے باپ ڈیرے تے رہندا رہیا ایک دن مائی نے آکھیا بی بی نے آکھیا بھائی میں تیرے پیو دیاں روٹیاں پکان تے نہیں نائی میں نہیں پکا سکتی تے باپ نو ڈیرے تو چک تینوں کدھر جنگل چ چھوڑ کے میں نہیں تیرے باپ دی روٹیاں پکانیاں اس
پتر نے اپنی بیوی دے آنکھیں لاکے نہ تے کمبل پکڑیا تے چار پئی باپ دی اٹھائی تے ٹر پیا تے نال پوترا بھی ٹر پیا چھوٹا بیٹا بھی نال ٹر پیا چار پئی جنگل چ بچھا کے تے کہنے لگا ابا جی تسی ان جنگل چ رہیا کرو تے میں کدے کدے ملن آیا کرانا تے اے کمبل رکھ لو تے اوپر لے لو وہ جڑا چھوٹا بچہ سی نا پوترا بابے دا انہیں پھڑ کے کمبل دے دو ٹکڑے کیتے ایک بابے نو دیتا تے ایک لے کے ٹر پیا باپ نے پوچھا پتر کمبل دا تو کی کرنا دادے نو دے دینا انہیں آکھیا ابو جی اج تسی اپنے ابو نو چھڈن آئے ہو کدے میں بھی چھڈن ہونا پھر ایک کمبل تہانوں دیواں گا یاد رکھو میری ملت دے نوجوانوں جو تسی اپنے ماں باپ نال کرنا ہے نا انجی سمجھو کہ تسی ایک بیج بوجھ دے ہو تے ایک کل جو تہاڈی اولاد جوان ہونی ہے تساں اوہی بیجے دا فصل وڈنی اپنی اولاد دے سامنے اپنے ماں باپ دا ادب تے احترام کرو کلو تہاڈی اولاد پھر تہاڈا ادب کرے گی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دیں آ فرما دیں انہاں گلاں تھیں کی ہے لبدا عیب کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو کرنا جو کرنا ہی اوہی پرنا آج جے اپنی ماں باپ دا ادب کرے گا تے کل تیری اولاد تیرا ادب کرے گی جی آج نافرمانی کر لی تو سمجھ پھر تیری اولاد کدے فرما بردار نہیں ہو سکتی سختی نو برداشت کرو انہاں دے سخت رویے نو بھی نرمی نہ برداشت کر جو لو آخر تے انہاں نے آکھیا کہ انصاری برادری دی بھی کوئی تھوڑی شان سنائے